قبول کر گئے کیا انہاں دا ہر عمل نبی دی اتباع چوں نکل رہا ہے انہاں دا ہر عمل نبی دی اتباع چوں نکل رہا ہے اس واسطے جے قبول نہ کر دے کدی سندا نہ دے دے کدی نہ دے رضی اللہ عنہم کدی نہ دے اولئک حزب اللہ اگر جماعت امیر کسے تے خوش نہ ہوئے بھائی جان جو مرضی کر لوے انہوں ریلیف نہیں ملدا تے قربان جانا جے رب راضی نہ ہوئے تے صحابہ ہوئے سرند کدی نہ مل دی کتے مل رہی ہے پھول رب سکھ لیا اب میرے وقت تک الطائبو نل عابدو نل حامدو نسائہو نل راکعو نساجدو نل آمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین سبحان اللہ فرمایا سارا اتباع کا نتیجہ ہے اب تسا میرے نبی دی اتباع کی تھی اسا سمان تو پھل زڑے اب ایک قرآن دیا دور اللہ پاک فرما دے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما فرمایا پوچھتے نے ساڑی محبت دے پہنچی کہ نہیں آکیا سن لو جے میرے نبی دی اتباع نہ کر دے کچھ نہ ملنا ابو جہل نے اتباع نہیں کی تھی جہنم چلا گیا ابو لہب نے اتباع نہیں کی تھی جہنم میں چلا گیا اتبے شیبے نے نہیں اتباع کی تھی جہنم چلا گیا میں صدقے جاما حبشے جو بلا لیا اتباع کرے زمین تے چلے تے اسمان تے جتیاں دی کھڑک پہنچ جائے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار